علی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا یا الہی جب تک ہمارے بدن میں جان رہے، یا الہی جب تک ہمارے بدن میں جان رہے، ہماری یہ تمنا ہے کہ ہمارے زبان پہ تیرا کلام رہے، ہم رہیں یا نہ رہیں یہ تو دل کی تمنا ہے، ہم رہیں یا نہ رہیں یہ تو دل کی تمنا ہے کہ مرد دم ہماری زبان پہ مالک تیرا نام رہے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبرائی و برائی، وڈیائی، شہنشاہی اللہ رب رحمان دی ذات کبریا واسطے جرا اس پوری کائنات دا خالق و مالک راز کے کل علا کل شیء قدیر ان بطش ربک لشدید۔ درود و سلام تاجدار مدینہ، رحمت و کرب و سینہ، ساقی کوثر، شافی محشر، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمنہ دے لال تیرے میرے دل دی بہار جنہ دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت و بخشش کی دعا صحابہ اکرام، تابعین اعظام، آل بیت، اہل بیت، محدثین، بزرگان دین، صالحین دی ذات واسطے۔ سامعین محترم، میرے نہایت ہی بزرگوں، دوستوں، گھران دے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماں بہنوں، اس وقت میں اللہ پاک دی پاک کلام دے اندروں جو دو مقام تسا احباب دے سامنے تلاوت کیتے، پہلا مقام تیسرا پارا سورت دا نام سورت آل عمران اور سورت آل عمران دی 31 آیات نمبر، دوسرا مقام شان 22 پارا
سورت دا نام سورت الاحزاب اور بائیے پارے دا دوسرا رکوع۔ ہر فرد و بشر اس بات تو بخوبی آگاہ کہ ہر بندہ، ہر انسان دی اے آرزو ہے، ہر انسان دی تمنا، ہر فرد دی اے خواہش ہے کہ مینوں دنیا آخرت دیاں کامیابیاں مل جان، کامرانیاں مل جان، سعادتاں مل جان، اور ہر بندے دا یہ ہوئی ذہن کہ میرے واسطے جنت دا راستہ آسان ہو جائے۔ اس مقصد دے حصول واسطے، اس مقصد دی خواہش نو تک پائے تکمیل تے پہنچان واسطے ہر بندہ کسی نہ کسی نظریے دا کاربند اور ہر انسان اپنے اختیار کردہ راستے دے اتے فلاح و بہا واسطے نجات دا راستہ لبدا، جنت دا راستہ لبن دی کوشش کردا۔ حضرات قرآن پاک دا مطالعہ کیتا جائے، قرآن عزیز دا مطالعہ کیتا جائے تو پتہ چلتا کہ یہودیاں نے سیدنا عزیر علیہ السلام نو اللہ پاک دا بیٹا جان کے سمجھا کہ یہ ہوئی سیدھا راستہ ہے، اور اسی ہی طرح نصرانیاں نے جناب عیسیٰ بن مریم علیہ السلام نو ابن اللہ منن دے نال نال یہ ہوئی سمجھا کہ یہ ہوئی حق دا راستہ۔ اسی ہی طرح مشرکین نے مکہ نے غیر اللہ دی عبادت کرن نو سیدھا راستہ سمجھ لیا، اور اللہ رب العالمین نے قرآن پاک دے تیسرے پارے دے اندر جڑی میں تساں احباب دے سامنے آیات تلاوت فرمائی، اس دے اندر سیدھے راستے دا انتخاب فرمایا کہ لوگو سیدھا راستہ کسے نو میرا بیٹا بنان دے اندر نہیں، سیدھا راستہ حق دا راستہ مینوں چھڑ کے غیراں دی عبادت کرن دے اندر نہیں، حق دے راستے نو پہچاننا ہے، سیدھے راستے نو پہچاننا ہے تو کلام اللہ دی ہر عبارت، کلام اللہ دے ہر پارے، کلام اللہ دی ہر صورت دا مطالعہ کرنا پڑے گا، اور اگر مطالعہ کیتا جائے تو پہلا پارہ نہیں، دوسرا پارہ نہیں، بلکہ تیسرے پارے دے اندر اللہ رب العالمین نے ایک ضابطہ، ایک قانون، ایک اصول بنا دیتا۔ تو فرمایا انسان اگر تو چاہنا جنت دے راستے نو اختیار کرنا، اگر تو چاہنا حق دے راستے نو اپنانا، تو رک جا دنیا دے معاملات دے اندر، رک جا غیر اللہ دی عبادت کرن دے اندر، رک جا رب العالمین دے نال کسے نو شریک بنان دے اندر۔ تو اللہ اڈیرے باجوے دے باسی پوچھنا چاہتے نے مالکا رستہ کس طرح ملے گا، اللہ کس طرح حق دے راستے تے اسی چل گزران گے؟ تو رب العالمین نے آسمان تو اعلان فرمایا، جبریل جی رب جلیل کی آرڈر کی حکم، جبریل میرے محبوب پیغمبر دے کول چلے جا۔ اللہ سونا کی آرڈر لا کے جانا، فرمایا میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما دیو، فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی،
युहब्बिकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। फरमाया आइए सीधे रास्ते दी तरफ, हक दे रास्ते नू पहचान लीजिए, आ जाइए रब वाले रास्ते, मुस्तफा दे रास्ते दी तरफ। केड़ा रास्ता दुनिया दी सलाह चाहते जी? अगर इंसान आखरत दी फलाह चाहता है, दुनियावी कामयाबी चाहता जे, आखरत दी कामरानी चाहता जे, अगर दुनियावी वकार चाहता है ना, अगर आखरत दा आराम चाहता है, दुनिया दी आबरू चाहता है, अगर इंसान आखरत दे अंदर सकून चाहता है, दुनिया दे अंदर इज्जत, आखरत दे अंदर नजात चाहता है, अगर बंदा कबर दी तुसी चाहता है, कबर दे अजाब दे कोलों बचना चाहता है, हशर दे अंदर अर्श इलाही दा साया चाहता है, अगर बंदा हौज़े कौसर दा पानी पीना चाहता है, अगर दुनिया दी सुल्तानी चाहता है, अपनी हुक्मरानी चाहता है, फरमाया जन्नत दे हसूल चाहता है, जहन्नम तो आजादियां चाहता है, अगर जन्नत दा दखूल चाहता है, दोज़ख दे कोलों छुटकारा चाहता, अग दे कोलों बचना चाहता, कबर दे अजाब दे कोलों बचना चाहता, फरमाया अगर बंदा चाहता है ना दुनिया दे अंदर इंसान आशो इशरत दी जिंदगी गुजारे, दुनिया दी मुश्किलात दे कोलों बच जावे, दुनिया दियां बीमारियां दे कोलों बच जावे, गुनाहां दी माफी अगर चाहता, अल्लाह पाक दे कोलों अजरो सवाब अगर चाहता, तो आइए रब्बुल आलमीन दी पाक कलाम फरमाया कुल इन कुंतुम तुहिब्बुनल्लाह फत्तबिऊनी। अल्लाह पाक दी मोहब्बत चाहता, जन्नत दा रास्ता जानता, अल्लाह पाक ने ज़ाब्ता ते कानून बना दिता, ओ इंसान मेरी मोहब्बत के अंदर आना चाहता, फत्तबिऊनी, मेरे महबूब दी पैरवी कर ला, मेरे महबूब दी इत्तबा कर ला। जब तक मेरे नबी जैसी जिंदगी बनाने की कोशिश नहीं करेगा, अगर ना बनाएगा तेनू कब्र दे अज़ाब दे कोलों कोई नहीं बचाएगा, अगर मेरे महबूब दी इत्तबा नहीं ना करेगा, मैदान महशर दे अंदर रब दे अर्श दा साया नहीं मिलेगा, अगर नबी पाक दी इत्तबा नहीं करेगा, नबी पाक दी बात नहीं मनेगा, फरमाया ना जहन्नम तो कोई बचाएगा, ना जन्नत दा दखूल मिलेगा। फरमाया जे तू नबी पाक दी इत्तबा करेगा, फत्तबिऊनी युहब्बिकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम। फरमाया अल्लाह तेरे पहले गुनाह भी माफ कर देगा, अल्लाह पाक तेनू बख्श भी देगा, वल्लाहु गफूरुर रहीम। फरमाया अल्लाह बख्शण वाला है, अल्लाह मेहरबान है, अल्लाह ते इंसान दी हर अदा नू देखदा, अल्लाह ते इंसान दी हर चाल नू देखदा, अल्लाह पाक इंसान दे हर उठे कदमां नू देखने वाली जात है। फरमाया वमन युतिल्लाह व रसूलहू वमन युतिल्लाह व रसूलहू फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीक़ीन वश्शुहदाኢ वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने जेड़ा बंदा चाहता है जन्नत चाहता है ना, जेड़ा बंदा चाहता है मेरी रब दी जन्नत दा मेहमान बन जाए, जेड़ा बंदा चाहता है ना अल्लज़ीना यरिसूनल फिरदौस हुम फ़ीहा खालिदून। फरमाया जेड़ा चाहता है जन्नतुल फिरदौस मिल जाए, आइए नबी
پاک دی صحیح حدیث ہے، آقا علیہ السلام نے فرمایا صحیح البخاری کتاب الاعتصام بالکتاب والسنہ دے اندر امام بخاری رحمہ اللہ حدیث لے کے آئے نے، آقا علیہ السلام نے فرمایا دنیا تے لوگ رب دی جنت دے باقی بھی بن جاندے نے، دنیا تے لوگ رب دی جنت تو دور چلے جاندے نے، دنیا تے لوگ میری امت دی اندر ایسے لوگ ہون گے جڑے رب دی جنت دے اندر نہ جانا چاہن گے، ایسے لوگ ہون گے جڑے رب دی جنت تو دوریاں اختیار کر جان گے۔ نبی پاک نے فرمایا رب دی جنت دے قریب جا کے بندہ جہنم دے قریب پہنچ جائے گا۔ آقا دے صحابہ فرماندے نے سونیا محبوبہ کیڑا ایسا بندہ جڑا جنت دے قریب جائے گا پھر مڑ کے جہنم دے قریب آ جائے گا؟ آقا فرماندے نے کل امتی یدخلون الجنہ الا من ابا من اتانی دخل الجنہ۔ ساری زندگی رب دی بغاوت کیتی، ساری زندگی مصطفیٰ دی سنت دا تارک رہ گیا، ساری زندگی لوگاں دیا گلاں دے پیچھے پر نبی پاک دی بات نہیں مندا۔ فرمایا ایسا بندہ جن نے میری بات نہیں منی، ایسا بندہ جڑا میری سنت دا تارک، ایسا بندہ جڑے میرے کولو فیل دا تارک، فرمایا ایسا بندے نے جنت جان تو انکار ہی کر دیتا تے جڑا میری رب دی جنت جانا چاہندا من اتانی دخل الجنہ۔ فرمایا میری اتباع کرو گے، پیروی کرو گے، جنت مل جائے گی۔ حضرات بات لمبی نہیں کرنا چاہنا، آئیے میں نبی پاک دیاں کچھ باتیں لے کے آیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان نثار سیدنا عبداللہ بن عباس سب کا تو رضی اللہ عنہ اینا ایک دن نماز جنازہ پڑھا رہے، اتباع دی بات، اطاعت رسول موضوع لے کے آیا۔ نبی پاک دی اطاعت کس طرح، آقا دی اتباع کس طرح؟ آقا علیہ السلام دا جان نثار سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ، سنن نسائی دے اندر حدیث پاک موجود ہے، نماز جنازہ پڑھائی، نماز جنازہ دے اندر بلند آواز دے اندر سورۃ الفاتحہ پڑھی، تکبیر تحریمہ تو بعد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم سیدنا عبداللہ بن عباس نے پڑھی۔ اتنو جناب حضرت عبداللہ، حضرت طلحہ بن عبداللہ رضی اللہ عنہ انہوں نے سیدنا عبداللہ بن عباس کو پوچھ لیا، اے عبداللہ بن عباس اے تو کی کیتا؟ جنازے دے اندر سورت پڑھ لئی، جنازے دے اندر قرآن پاک پڑھ لیا، اے نوجوانہ دیڑے باجوے دے باسیا سونے دے پانی دے نن لکھن والے الفاظ نے۔ سیدنا عبداللہ بن عباس فرماندے نے انہو حق و سنت سنت رسول اللہ۔ فرمایا اے میں اپنے کولو کام نہیں کیتا، اللہ پاک نے فرمایا تسی جنت چاندے جے، تسی میرے نال پیار چاندے جے، میری محبت کے اندر آنا چاندے جے، میرے محبوب دی پیروی کرو گے، انہو حق سنت، اے وہی سنت جنازے دی اندر نبی پاک نے سورۃ الفاتحہ پڑھی۔ فرمایا میں بھی سورۃ الفاتحہ پڑھی، نبی پاک نے فرمایا وراء الامام فقال اقرا بها فی نفسک، اور جیڑا بندہ نماز دی اندر سورۃ الفاتحہ نہیں جے پڑھدا ایسے بندے دی نماز کوئی نہیں۔ حضرت طلحہ بن عبداللہ فرماندے نے اے عبداللہ بن عباس مینوں تے اس بات دا علم ہی نہیں سی، میں نبی پاک دے کولوں تو نبی پاک جیسا جنازہ پڑھا کے دکھلا دیتا۔ فرمایا جیڑا بندہ آقا علیہ السلام دی بات تے اپنی بات نہیں نہ رکھے گا، بس ایہو ہی کہے گا یقولو سمعنا و اطعنا، میں سن لیا، میں سن لیا، میں من گیا، میں اطاعت دی اندر آ گیا، سمعنا و اطعنا۔ فرمایا آقا دی حدیث آ جائے، رب اکبر دی کلام آ جائے، بندہ اے ہوئی کہے سمعنا و اطعنا، میں سن بھی لیا، میں اطاعت بھی
پوری کر دیتی۔ آسمان دے رب نے اعلان فرمایا سونیا تسی اعلان کر دیو جیڑا بندہ اے کہے گا سمینا و اطعنا، میں سن بھی لیا میں من بھی لیا، میں اتباع بھی کر لی میں اطاعت بھی کر لی، فرمایا سونیا اعلان تسی کر دیو اولئک هم المفلحون، فرمایا اے بندہ فلاح پا گیا جے، اے بندہ کامیاب ہو گیا۔ حضرات 5 چیزاں بیان کراں گا نبی پاک دے صحابی دی پہلی روایات کہ جنازے دی اندر سورۃ الفاتحہ پڑھنی ہے، جیڑا نہیں پڑھے گا اتباع تو کھا لیجے، جیڑا نہیں پڑھے گا اطاعت تو کھا لیجے، نہ انہیں نبی دی بات مننی نہ رب دے کلام دی بات مننی، یقول سمینا و اطعنا نہیں کیا۔ آئیے دوسری بات لے کے آیا جیڑی جناب سلسلہ حدیث دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے 963 حدیث نمبر ہے، آقا علیہ السلام دے جانثار سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ عنہ فرماندے جے کہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نے ایک دن عشاء دی کہندے نماز پڑھی تے عشاء دی نماز پڑھدیاں میرے تو ایک بندے نے سوال کیتا، سوال کردا ہے کہ سعد بن ابی وقاص تسی نماز دی اندر عشاء دے ٹائم تے وتر پڑھدے جے، تسی ایک کوئی وتر پڑھدے رہندے جے۔ حضرات ایک بات روک کے کہنا چاہنا جڑی پہلی حدیث بیان کیتی ہے نا جنازے کے اندر سورۃ فاتحہ، اگر دنیا دا چکر لگا لو دنیا دا چکر لگا لو بڑے بڑے جنازے پڑے ہون گے، 2-2.5 منٹاں دا جنازہ پڑھ کے اور یار ایک فوتگی ہو جاندی دنیا تو انسان چلے جاندا، بیٹا چکدا فون تے فون ملاندا ماما جی میرا باپ دنیا تو تر گیا، چاچا جی میرا باپ دنیا تو تر گیا، حضرات رشتہ داراں نوں فون کیتا جاندا، اردا گرد دے لوگ آ جاندے ایویں کر کے جنازے کے اندر پہنچے اور یار اے تے سوچ اور فون کرن والے نے کیوں فون کیتا، یار ان دے دل چ بھی ایک خواہش ہوئے گی میرا باپ چلے گیا آن والا دعا کرے گا عرشاں دا مالک میرے باپ نو معافی کر دے گا، کیونکہ نبی پاک دی حدیث ہے آقا فرماندے نے جس جنازے دی اندر توحید پرست 40 بندے ہوئے کنے 40، فرمایا اللہ پاک ایسی میت نو ہنجی معاف کر دین گے 40 بندے جس جنازے دے اندر تے جناب جنازے دے اندر اتباع رسول دے اندر جنازہ ہی نہ ہوئے، سنت دے مطابق جنازہ ہی نہ ہوئے تے پھر وہ بندے دی بخشش کتوں ہوئے گی؟ حضرات اسی جاننے جنازہ پر نماز تے ساڈا حق بندا، اسی سورۃ الفاتحہ پڑھیے حدیث دے مطابق جڑی روایات تساں دے سامنے بیان کراں گا تو انشاءاللہ حوالہ لے کے آیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ بغیر سورۃ الفاتحہ تو نماز نہیں ہوندی۔ آئیے صحیح بخاری کے اندر بھی حدیث ہے، نبی پاک دے جان ساتھ سیدنا امیر المومنین امیر المجاہدین سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ سب تو زیادہ نبی پاک کی حدیثاں بیان کرنے والے فرمایا میرے تو کسی نے سوال کیتا اے ابو ہریرہ تو اے تے دسنا جدو بندہ امام دے پیچھے نماز دے اندر فرض نماز دے اندر کیا ادو بھی سورۃ فاتحہ پڑھے؟ سیدنا ابو ہریرہ فرماندے امام الخلف الامام، امام دے پیچھے انسان ہوئے، فرمایا اپنے دل دے اندر سورۃ الفاتحہ پڑھے، فرمایا خداجن نبی پاک نے فرمایا سیدنا ابو ہریرہ فرماندے میں آقا علیہ السلام دے کولوں سنیا نبی پاک نے فرمایا جس بندے نے فاتحہ نہیں پڑھی فرمایا 3 مرتبہ آقا فرماندے خداجن اس بندے دی نماز نامکمل ایسے بندے دی نماز قابل قبول نہیں۔ آئیے دوسری بات سن دے جانا آقا علیہ السلام دی حدیث ہے، نبی پاک دے جانثار سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ عنہ ایویں کر کے مسجد نبوی دے اندر نماز ادا کر رہے انہو کان یصلی العشاء علی آخرت فی المسجد، فرمایا میں
میں نبی پاک دی مسجد دے اندر نماز عشاء ادا کر رہا، پھر میں ایک وتر پڑھیا، او یوتر بواحد، فرمایا میں ایک وتر پڑھیا، ثم یوتر بواحد لا یزید علیہا، فرمایا میں اس تو زیادہ نہیں نہ کیتا۔ جدوں میں اس تو زیادہ نہیں کیتا، پوچھن والے نے سوال کیتا، او یوتر بواحد، اے سعد بن ابی وقاص تو ایک وتر پڑھنا، میں روز دیکھنا تو ایک کوئی وتر پڑھنا۔ نبی پاک دے جانثار سعد بن ابی وقاص رضی اللہ عنہ فرماندے نے، میں نبی پاک دے کولو سنیا کہ آقا علیہ السلام نے فرمایا، الذی لا ینام حتی یؤتر حازم، فرمایا جس بندے نے ایک وتر پڑھیا تے سو گیا، ایک وتر پڑھیا تے سو گیا، فرمایا ایسا بندہ دانشمند حکمت دینائی والا جن نے ایک وتر پڑھیا، کہندے تو تے مینوں اج ویکھیا میں نبی پاک دی حدیث بیان کرن لگا، آقا فرمایا کہ ساری زندگی ایک ہی وتر ہے تے پانچ دا کوئی خلاف نہیں، تین بھی بندہ پڑھ سکدا، پانچ بھی پڑھ سکدا، سات بھی پڑھ سکدا، نو بھی پڑھ سکدا، حضرات انہاں دے بھی قائل ہاں، لیکن شفاعت المصحبی دے اندر ایک حدیث موجود ہے، آقا علیہ السلام نے فرمایا، او یؤتر یحب الوتر، اللہ وتر وتر نو پسند کردا، کتب حدیث دا مطالعہ کیتا جائے، فرمایا ایک وتر، جاؤ پوری دنیا تے چکر لگا کے دیکھ لو، حضرات اس حدیث تے بھی کون عمل کر رہا بولو؟ اہل حدیث، الحمدللہ اہل حدیث، اپنے آپ میں اہل حدیث کہلان والے اس حدیث تے بھی عمل کر رہے، پہلی تے بھی کر رہے۔ آئیے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے، بخاری دے اندر حدیث ہے 473 حدیث دا نمبر ہے، فرمایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے، میرے صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ نمازاں پڑھدا جے نا وتر پڑھے تے ایک وتر پڑھے، 473 حدیث دا نمبر ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے جانثار سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے کول ایک بندہ آ جاندا، آن کے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا، آقا علیہ السلام خطبہ دے رہے نے، کی کر رہے نے؟ خطبہ دے رہے، نبی پاک خطبہ پڑھدیاں اس بندے آن والے نے پوچھا، سونیا محبوبہ رات دی نماز دے بارے دس دیو۔ آقا علیہ السلام نے فرمایا، جدو تو سو جائے اگر تو وتر چھڑ دیتا، صبح دا وقت ہوئے، دو مسنا دے الفاظ نے، فرمایا دو رکعتاں کر کے پڑھدا جا، دو رکعتاں کر کے پڑھدا جا، کیف صلاۃ اللیل مثنا فاذا خشیت الصبح فاوتری بواحد، فرمایا دو رکعتاں پر تینوں اندیشہ ہوئے کہ فجر دی اذان ہو جانی، فرمایا او یوتر بواحد، فرمایا پھر ایک کوئی وتر پڑھ لا، اللہ باقی نماز نو بھی وتر ہی کر دے گا، فرمایا وتر کر دے گا۔ جاؤ دنیا تے دیکھو کہ کیڑا بندہ ہے جیڑا اس حدیث تے عمل کردا۔ حضرات نبی پاک نے فرمایا ایک وتر، آقا 3 بھی پڑھے نے 5 بھی پڑھے نے، زیادہ اقوال ملتے نے ایک وتر دے۔ آئیے جڑی میں بات لے کے آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع دے بارے، آئیے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذان جیڑا بندہ پڑھدا ہے، اذان پڑھن والے دے نال اذان دا جواب دین والے نو بھی اللہ پاک اذان پڑھن والے جنہ اجر و ثواب دے گا۔ اور نبی پاک نے فرمایا اذان تو بعد سب تو پہلا اذان ختم ہوئی ہے تے درود پڑھیا جائے، کی پڑھیا جائے؟ درود، فرمایا پھر وسیلہ والی دعا میرے تے پڑھی جائے، پہلا کی پڑھنا ہے؟ درود۔ حضرات دنیا تے لوگ درود بڑے اپنے کو گھر کے پڑھتے جے، بڑا کچھ کرتے جے، درود ماہی، درود فلانا فلانا فلانا۔ نبی پاک دا کولو صحابہ پوچھیا، صحیح مسلم دے اندر فرمایا 849 حدیث نمبر،
نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں اسی پوچھیا آقا جی نبی پاک دے کولوں پوچھیا سونیا محبوبہ اسی جڑا درود پڑھیے درود کیڑا پڑھیے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ درود پڑھنا ہے جدوں بھی پڑھنا درود ابراہیمی نماز والا درود پڑھیا جائے صحابہ نے سوال کیتا حضرات آقا علیہ السلام نے فرمایا یقول اذا سمعت المؤذن فیقول مثل ما یقول ثم صلوا علی فانه من صلی علی صلاۃ صلی اللہ علیہ بها فرمایا جیڑا بندہ درود پڑھدا پھر دعا پڑھدا فرمایا اللہ پاک ایسے بندے نو 10 نیکیاں دیندے نے 10 درجات بلند کردے نے اور 10 گناہ معاف کر دیندے نے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا درود پڑھنا حضرات نماز اذان تو بعد درود پڑھنا جاؤ پوری دنیا تے چکر لگا لو الحمدللہ اس حدیث تے عمل کرنے والے بھی اہل حدیث نے آئیے اتباع رسول دی بات کرنا چاہنا آئیے اطاعت رسول دی بات کرنا چاہنا جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کردا جے نا انہوں نہ دنیا تے کوئی فکر ہوندی جے نہ قیامت والے دن کسے چیز دا ڈر ہوئے گا اللہ دے نبی نے فرمایا آسمان تو جبریل قرآن پاک لے کے آئے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التی اور نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں بس اس دا کرم اور میرا کوئی کمال نہیں بس اس دا کرم اس دی نظروں میں سلیکٹ ہو گیا سادہ کوئی کمال نہیں بس اس دا کرم اس دی نظروں میں ہم سلیکٹ ہو گیا مجھ پہ اللہ کی اور ہم پہ اللہ کی رحمت ہو گئی جب سے اطاعت مصطفیٰ سبجیکٹ ہو گیا اس دا ڈر چھوڑ کے جاواں گے کہیں نہیں رب کی بارگاہ میں وہ ریجیکٹ ہو گیا اور جیڑا نبی پاک دی بات نہیں منے گا اللہ پاک دیاں اس بندے دی کوئی قدر و قیمت نہیں جے آئیے جڑی میں بات لے کے آیا حضرات اذان تو بعد درود پڑھنا چاہیے پہلے درود پھر دعائے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی آج چوتھی بات لے کے آیا آقا علیہ السلام نے فرمایا سیدنا بلال حبشی رضی اللہ عنہ حضرات جڑی حدیث لے کے آیا 607 حدیث دا نمبر چے صحیح بخاری دے اندر امام بخاری رحمہ اللہ حدیث لے کے آئے نے ایک دن نبی کائنات صلی اللہ علیہ وسلم سیدنا بلال حبشی رضی اللہ عنہ حکم فرما دینے اے بلال اذان پر سیدنا بلال حبشی رضی اللہ عنہ نے اذان پڑھیے نبی پاک نے فرمایا اذان پڑھدا جا اذان کے اندر ہر کلمات دورہ ادا کردا جا نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت بلال رضی اللہ عنہ فرمایا امیر بلال ان یشفع الاذان و ان یؤتر الاقامہ فرمایا بلال اذان دے الفاظ دورے نے لیکن اقامت کاری کہنی ہے ہر الفاظ کارا کہنا ہے اور جاؤ دنیا تے چکر لگا لو اس حدیث تے عمل کرنے والے کہہ رہے ہیں الحمدللہ اعزاز حاصل ہے اہل حدیثاں نو اس حدیث تے عمل کیتا جاندا اگر جناب دوسرے مسالک دے اندر انسان کسی مسجد کے اندر چلے جائے کاری تکبیر پڑھے امام صاحب کہہ دیندے نے یا تو تکبیر چھڑ دے دوسرے نو کیا جاندا تو تکبیر پر ایک تجربے دی بات دس رہا کہ بریلیاں دی مسجد کے اندر فقہ حنفی نو مننے والے فقہ شافی نو جناب مننے والے فقہ حنبل نو مننے والے امام احمد بن حنبل نو نہیں جے ایسا حدیث تے عمل کیتا جاندا مساجد کے اندر دوہری تکبیر کی جاندی حالانکہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال
اذان دے کلمات دورے دورے نے، لیکن اقامت دے کلمات کارے نے یوتر الاقامہ، اور فرمایا الا الاقامت قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ۔ بلال اے دورے الفاظ نے، باقی مکمل تکبیر کاری تے سنگل پڑھنی ہے۔ دیکھیے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو ڈبل اذان ہوئے ادو ڈبل تکبیر پڑھی جائے، کاری اذان تے ڈبل تکبیر نہیں گی، رسول اللہ نے منع فرمایا۔ کئی ساتھی پڑھ دیتے نے، لیکن یہ بات اس تو لے کے آیا پتہ چل جے اذان دوری دے نال تکبیر دوری، کاری اذان دے نال تکبیر کاری، دوری تو مراد کی اشہد ان لا الہ الا اللہ، پہلے دو الفاظ اشہد ان محمد، دوسرے دو الفاظ دوبارہ پھر پہلے والے الفاظ ادا کرنا، اور فرمایا انہوں چار چار مرتبہ پڑھنا، اے دوری اذان ہے، باقی دو دو کر کے حضرات اگر سنگل پڑھے دو دو کر کے پڑھیے، انہوں اکاری اذان کیا جاندہ، وہ تکبیر کاری ہر الفاظ کارا کارا، لیکن قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ ڈبل پڑھنا۔ رسول اللہ نے سیدنا بلال حبشی رضی اللہ عنہ نے فرمایا بلال اس طرح تکبیر پر، حضرات نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی حدیث اے صحیح بخاری دی اندر حدیث موجود ہے 607 حدیث دا نمبر۔ آگے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ مسجد کے اندر آ جائے، اذان ہوگی تکبیر ہوگی نماز پڑھے، جناب کلہ امام دے پیچھے، امام تو اگے نہ بڑھے، جے کلہ جلدی دے نال نہ پڑھے، رکوع بھی جناب اچھے طریقے نال کیتا جائے، قیام بھی اچھے طریقے دے نال، سجود بھی اچھے طریقے دے نال، جیڑا بندہ جلدی جلدی پڑھدا نہ قیام ٹھیک ہے نہ رکوع ٹھیک ہے، نبی پاک نے فرمایا ایسے بندے دی نماز قابل قبول نہیں جے قابل قبول۔ ایک صحابی رسول آیا، آئیے صحیح بخاری ہے، حضرات بخاری دی سیر کروان دے چلیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جان سر آیا، ہمیں کر کے نکر دے نماز ادا کی تھی، جلدی جلدی دو رکعتاں پڑھیاں نے، نبی پاک دے نال آن کے سلام لئی واپس چلیا، نبی پاک نے فرمایا وہ نماز پڑھ لئی، کہنے لگا جی اللہ دے رسول، فرمایا ارجی فصلی لم تصلی، اور جا چلے جا واپس چلے جا تو نماز ادا نہیں کی تھی، جناب پھر پڑھی، پھر آگے آقا فرما دینے ارجی فصلی لم تصلی، اور واپس مڑ جا تو نماز نہیں پڑھی، اور واپس مڑ جا تو نماز ادا نہیں کی تھی۔ حضرات تیسری مرتبہ پڑھ کے آیا، کہتا قالو یا رسول اللہ، سونیا محبوبہ مینوں نماز ادا کرن دی جانچ نہیں، جس طرح تسی چاہتے جے مینوں دس دیتا جائے۔ آقا فرمایا قیام سیدھا ہو کے کیتا جائے، رکوع کرنا ہے اپنے گوڈیاں دے اتے ہاتھ رکھ کے اپنی کمر نوں برابر کیتا جائے، سجدے دے اندر جانا ہے جناب اپنی اڑکاں اپنے گھٹیاں دے اتے گوڈیاں تو پاسے رکھ کے اس طرح قیام رکوع جناب سجود کیتا جائے۔ فرمایا جیڑا اس تو بغیر کردا ہے جلدی جلدی پڑھدا ارجی فصلی لم تصلی، ایسے بندے دی نماز درست نہیں۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آئیے جڑی میں حدیث دوسری لا کے آیا، آقا علیہ السلام نے فرمایا رفع الدین، اجر دو ہاتھ چکے جاندے، امام ابو حنیفہ رحمہ اللہ دی کتاب ہے، فرمایا کہ جیڑا بندہ اپنے ہاتھاں نوں چکدا ایک مرتبہ اللہ پاک نوں 10 نیکیاں دیندے۔ تو جیڑی بات ساڈے نزدیک مشہور ہو چکی ہے بتاں والی بات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بغلاں دے اندر بت رکھیا کردے، حضرات موضوع اتباع رسول اطاعت رسول، رسول اللہ دی بات نو ترجیح دینی، اردا گردے لوگاں دی بات نو نہیں، امام اپنی بات کرے دیوار نال پھینک دو، جتے رسول اللہ دی بات آئے بڑے تو بڑا بھی آ جائے کدی نہ منو کسے دی، نبی پاک دی مننی جائے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے کیا جانا نبی پاک دے پیچھے آن والے بت رکھیا کرتے، حضرات نہ کوئی صحیح روایات موجود ہے کتب حدیث کے اندر، حتیٰ کہ ایتو تکر ضعیف روایات بھی موجود نہیں۔ حضرات دیکھا جائے نبی پاک نے مسجد نبوی کے اندر مدینے کے اندر آن کے نماز با جماعت ادا کرائی، معراج ہویا، معراج کے بعد ہجرت کی تھی مدینے کے اندر، بت رکھنے والے لوگ تھے مکے کے اندر سن، مدینے کے اندر یہودی تے عیسائی موجود سن، اہل کتاب موجود سن۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی رسول فرماندے نے اذا رفع یدیہ
حتی تکونا حذو من کی بہی. فرمایا صحیح بخاری کے اندر حدیث ہے آقا علیہ السلام جدو بھی نماز پڑھ دے اپنے ہاتھوں نو اٹھا دے کندیاں دے برابر جا کناں دی لو دے برابر. فرمایا پھر نبی پاک رکوع کے اندر جان دے پھر بھی حتی حذو من کی بہی. فرمایا حذو من کی بہی کندیاں دے برابر ہاتھ اٹھا دے. نبی پاک دے صحابہ فرماندے نے نبی پاک جدو رکوع تو تاں اٹھ دے پھر بھی دو ہاتھوں نو اٹھایا جاندا. آقا علیہ السلام سجدے دے اندر جان دے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جلسہ استراحت دے اندر بیٹھ جاندے. فرمایا پھر سجدہ کر دے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دوبارہ قیام دی حالت دے اندر آن کے نبی پاک پھر ہاتھاں نو اٹھان دے. امام بخاری رحمہ اللہ نے رفع الیدین تے ایک باب بنیا. فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیثاں نبی پاک دیا موجود نے. اے جناب بزرگ بیٹھے نے 450 حدیث والی انہاں نو کتب دکھائی چھوٹا جنہ رسالہ جس کے اندر نبی پاک دیا حدیثاں موجود نے جن دے اندر اقوال موجود نے جن دے اندر افعال موجود نے. نبی پاک نے کہڑے مقام تے دی نبی پاک نے کہڑے مقام تے رفع الیدین کیتا. حضرات جڑی روایات بیان کیتی دی صحیح مسلم کے اندر کہ آقا علیہ السلام نے فرمایا شریر گھوڑیاں دی دماں دی طرح اپنے ہاتھوں کو حرکت نہ دیو. حضرات اس بات میں بھی سنتے جانا جدو صحابہ سجدے دے اندر جان دے سجدیوں اٹھ کے دوسرے سجدے واسطے بیٹھتے. میں ادوں بھی صحابہ جناب بیٹھن تو بعد آخری رکعت جدو سلام پھیرا کرتے السلام علیکم ورحمت اللہ دے نال ہاتھ ملاندے سی. نبی پاک نے فرمایا میرے صحابہ اس طرح نہیں کرنا منع ہو گیا. اجرا سلام خالی اسی پھیرنے پہلا ہاتھ ملایا جاتا سی ادھر والے نال ہاتھ ادھر والے نال ہاتھ ملاندا سی. نبی پاک نے اس تو منع کیتا. حضرات جس جگہ تے حدیث موجود ہے ان دے نال اگے 3 حدیثاں موجود نے. نبی پاک نے رفع الیدین کیتا. جڑا بندہ نہیں کردا اس بندے نو سوچنا چاہیے کیا میں اتباع رسول اپنا رہا یا کہ نہیں, میں نبی پاک دی اطاعت کر رہا یا کہ نہیں. حضرات نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث صحیح بخاری دے اندر پڑھی کہ آقا علیہ السلام نے تے صحابی رسول سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک کو دیکھیا وائل بن حجر دے کولوں پوچھیا گیا نبی پاک آخری عمر ہے آخری وقت دے آقا بیمار ہے. حضرات سیدنا وائل بن حجر آخری عمر دے اندر کلمہ پڑھ کے مسلمان ہونے والے پوچھن والے نے پوچھیا اے وائل بن حجر دس نبی پاک کی نماز دے بارے. نبی پاک کی نماز صحابہ کو پڑھا کے دسی پڑھ کے دسی کہ آقا علیہ السلام اس طرح پڑھا کرتے. آئیے جز رفع الیدین امام بخاری رحمہ اللہ دی حدیث کہ جز رفع الیدین امام بخاری رحمہ اللہ دی صحیح بخاری دی ایک کتب موجود ہے جن کے اندر امام بخاری رحمہ اللہ دے کو پوچھا گیا امام بخاری نے پوری زندگی رفع الیدین کیتا کیا میں سمجھنا جیڑا بندہ رفع الیدین نہیں کرتا اس بندے دی نماز ہی نہیں. حضرات پوچھا گیا امام بخاری دے کولوں کہ تسی اے ہتھاں کو کیوں اٹھاندے. امام بخاری کہندے نے میں پوچھا اپنے استاد محمد بن نعمان بن فضل نو کہ امام صاحب استاد محترم تسی اے ہتھاں کو کیوں اٹھاندے رفع الیدین کیوں کردے لیما ترفع الیدین اے جڑے بار بار ہتھاں کو اٹھایا جاندا کیوں اٹھاندے جے. امام محمد نعمان بن فضل فرماندے میں اپنے استاد دے کول پوچھا حماد بن زید نو انہاں دے کول پوچھا تسی اے کیوں اٹھاندے. انہاں نے فرمایا میں اپنے استاد دے کول پوچھا ایوب سلطانی دے کولوں استاد جی تسی اے کیوں اٹھاندے جے ہتھاں نو رفع الیدین کیوں کر دے جے. ایوب سلطانی کہنے لگے میں اپنے استاد عطا بن ابی رباح نو پوچھیا استاد محترم تسی اے ہتھاں نو کیوں اٹھاندے جے. استاد محترم کہنے لگے میں اپنے استاد نو عبداللہ بن زبیر نو پوچھیا تسی اے کیوں اٹھاندے جے. حضرات اتنا بھی عبداللہ بن زبیر کہنے لگے میں سیدنا ابوبکر صدیق عبداللہ بن زبیر اونے جنہاں دے نانا جان سیدنا ابوبکر صدیق نے. عبداللہ بن زبیر کہنے لگے میں اپنے نانا ابوبکر صدیق نو پوچھیا نانا جان اے تسی ہاتھاں نو کیوں اٹھاندے رفع الیدین کیوں کردے. نانا جی فرماندے نے
کہ میں نبی پاک نو دیکھیا صلیت خلفی نبی جی، میں نبی پاک دے پیچھے نماز پڑھی، آقا علیہ السلام نے اسی طرح نماز پڑھی، اپنے ہاتھاں نو اٹھایا، میں نبی پاک دے نال بھی نماز پڑھی، نبی پاک دے پیچھے بھی پڑھی، مرو ابا بکر فلیصلی بالناس، حضرات نبی پاک بیمار نے، سیدنا ابوبکر صدیق نے 17 نمازاں آقا دے دور کے اندر پڑھائیاں نے، ایک دن نبی پاک آگے نے، پیارے ابوبکر بیک ہون لگے، آقا فرماندے ابوبکر رک جا، نبی پاک سیدنا ابوبکر دے نال اکو مسلے تے کھڑے ہوئے، ایک پاسے سیدنا ابوبکر موجود نے، ایک پاسے نبی پاک ابوبکر دی جماعت کروا رہے نے، سیدنا ابوبکر لوگاں دی جماعت کروا رہے نے، پیارے ابوبکر فرماندے نے، عبداللہ بن زبیر فرماندے، میں اپنے نانے ابوبکر نے پوچھا، نانا جان تسی یہ کیوں کرتے؟ کہنے لگے خلفہ صلیت خلف رسول اللہ، میں نبی پاک دے پیچھے نماز پڑھی، آقا علیہ السلام نے اسی طرح نماز پڑھی، فرمایا میں نبی پاک دے کول پوچھیا، سیدنا ابوبکر صدیق کہنے لگے میں نبی پاک نے پوچھیا سونیا تسی کیوں اٹھاندے؟ پیارے آقا فرماندے میں جبریل دے نال نماز پڑھی، پیارے جبریل نے بھی اسی طرح کیتا، نبی پاک نے فرمایا ابوبکر میں جبریل نے پوچھا تو اس طرح کیوں کیتا؟ سیدنا جبریل کہنے لگے امرنی ربی، سونیا میرے رب نے مینوں ایویں حکم دیتا کہ آئیے نبی پاک دے صحابی رسول سیدنا ابوبکر صدیق فرماندے کندے پیچھے نماز پڑھی، نبی پاک نے رفع الدین کی تھی، حدیث کتھے وے بخاری کے اندر، تے آج جڑی میں بات کرنا چاہنا، آپ پر ویکھ بخاری تیری ٹینشن مک جے ساری، آپ پر کے ویکھ بخاری او تیری ٹینشن مک جے ساری، کر مسلم دا مطالعہ وے کر مسلم دا مطالعہ، تقلید دا ٹوٹ جے تالا، ابو داؤد حق سمجھاوے، ابو داؤد حق سمجھاوے، اکھیاں تو پٹیاں لاوے، ترمذی دیاں پر احادیثاں، اے ترمذی دیاں پر احادیثاں، کر زندیاں تقدیساں، تو پڑھ لے ہن ابن ماجہ، تو سیدھے رستے آ جا، پھر پڑھ لے مسند احمد، پھر ہو جائے رب دی رحمت۔ اللہ پاک میرے سمیت صحیح معنی دے اندر نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی اتباع کرن دی توفیق عطا فرمائے، قرآن و حدیث دے مطابق اللہ پاک میرے سمیت عمل دی توفیق